محمد ورال محمد بقدر حسنہ و جمالہ یا الہ العالمین یا ذات حنان و منان یا رحیم اللہ یا کریم اللہ مہربانیاں فرما دے کرم نوازیاں دے جلوے عطا فرما انہاں سکیاں سڑیاں واللہ اپنے عشق دا پامبر نصیب فرما آج دا اے کٹ ربا میں وہ کچا بندہ نہیں جڑا آکھاں گا ربا ساڑی اس دعا نو منظور کری ساڑی اس محفل نو قبول کری ربا میں تے مرشد ملنگا میں تے اپنے استاداں کولو اپنے مرشد کولو سکھے آئے میرے مرشد فرماندے نے ایک کچیاں دا کام میں ربا قبول کری وہ قبول پہلے کر دے پھر توفیق عطا فرماندا ہے ربا مہربانیاں کر دے کرم کر دے شکر الحمدللہ تیرے محبوب دی محفل جائیاں ربا دنیا دار دے کر جاویے وہ سارا کچھ عطا کر کے دیندا ہے تے پھر اج اسی تیرے در تے آئے ہاں تیرے محبوب دیاں زلفاں دیاں گلاں کیتیاں نے تیرے محبوب دیاں نیناں دیاں گلاں کیتیاں نے علم نشرا دے سینے دیاں گلاں کیتیاں نے اس نے لینے اقدستیاں گلاں کیتیاں نے فضل فرما دینا جب پتر نہیں تھے پھر ربا آج مصطفیٰ دے صدقے منگن نے آنا تو وارث ہے نا تو خالق ہے نا تو مالک ہے نا تو ان اللہ علی کل شیء قدیر ہے تو علیم بذات الصدور ہے تو ستار العیوب ہے تو غفار الذنوب ہے یا میرے اللہ یا رحیم اللہ یا کریم اللہ آج میرے عملہ اللہ نہ ویخ آج اپنے فضل اللہ ویخ تینوں تیرے رب ہون دا واسطہ ہے مصطفیٰ دی در یتیمی دا واسطہ ہے ربا میرے تے فضل فرما کسی یتیم دے سر تے ہاتھ رکھن دی توفیق عطا فرما ربا اونا چو نہ کر جنہیں در در تے منگ دینے اونا چو کر دے اتنا رزق دے میں دسترخوان سجاواں تے نبی دے مستانے تے دیوانے میرے دسترخوان تے آکے کھان مصطفیٰ دے اسم دے صدقے مصطفیٰ دی ذات دے صدقے مصطفیٰ دے نور دے صدقے بے اولادانو اولاد دے بے زرانو زر دے بے مالانو مال عطا فرما ربا جدو دل نال تینو وسا جو لے ہے تیرے ہو جو گئے ہیں پھر اکھاں جو دیتیاں نہیں پھر کی فائدہ ان آکھاں دا کہ دل باری نہ ویکھیے کی فائدہ اس زبان دا کہ تیرا ذکر ہی نہ کریے ربا جسم بھی عطا کیتا ہی روح بھی عطا کیتیا عطا تو خسائل بھی عطا کیتے نہیں پھر فضل فرما جدو نہ لیواں تیرا نہ لواں ذکر دی دولت نہ مالا مال فرما دے فکر دی دولت نہ مالا مال فرما دے اس دل دی ماندری کوتھڑی دے وچ ایسا فضل فرما ڈولڑ ماہی اس دل دے آنگن دے وچ تشریف لے آوے فضل فرما دے کدو ویلا آوے گا میں بھی کعبے جاواں گا لبیک اللہم لبیک دیاں صداواں بلند کراں گا کدو ویلا آوے گا رکنے یمانی تے نالے اس تریڑ نو ویکھاں گا نالے علی دی ولایت دی گواہی دیاں گا تے پھر اگے ود کے حجر اسود تے بوسے لواں گا لوکی آکھن گے اے پوچھن گے دے چ کی کمال ہے اس پتھر نو تے چمنا تے پوجنا حرام ہو گیا سی اس پتھر نو کیوں چم دے ہو تے میں آکھاں گے او کوئی عام پتھر نہیں اس پتھر نو مصطفیٰ نے ہاتھ لایا ہے اس رب دے گھر تے لگا ہے ربا پھر کعبے جان دا کی فائدہ تے کعبے والے نو نہ ویکھاں پھر صدقہ اپنے محبوب دا جتھے ابراہیم دعا منگی آج بھی نشان قائم ہے فضل فرما کوئی مینوں بھی منگن دا چاج آ جاوے مینوں ول نہیں توڑ نباون دا سہباب نباوی ربا گندے تے پلیتا گناہگاراں تیری ذات تو وڈے میرے گناہ تے نہیں تیرے رب ہون دا واسطہ ہے مصطفیٰ دے فضلان دے صدقے رحمتان دے صدقے زلفان دے صدقے معافیاں عطا فرما دے کرم کر دے آج عیبان لو نہ ویخ آج محبوب دے جشن لو ویخ ربا ایک قدیر خدمت گزارے جدو بلائیے بول دے پیار کرن واسطے جدو آکھیے قریب آ جاندہ ہے ربا تینو مصطفیٰ دے اور حسن و حسین دا واسطہ ہی جدے صدقے ایک پوش ایک زانوں تے ابراہیم تشریف فرما سن ایک تے حسین تشریف فرما سن تے جبرائیل آکے آندہ ہے سونیا یہ دو میں کٹھے رہے تے انہوں نظر لگ جانی ہے ایک رب آندہ ہے تو رکھ لے ایک رب آندہ ہے مینو دے دے تو مصطفیٰ کریم آکھیا جے حسین گیا تے زہرا روے گی
کہ ابراہیم گیا تے مینوں تکلیف ہے، اے جبرائیل میرے تکلیف دی خیر ہے، میری تینوں کوئی تکلیف نہ ہوئے، تینوں پاک زہرا دا واسطے اس شخص نو اولاد نرینہ نصیب فرما، بیٹے دی دولت نہ مالا مال فرما، جتنے بھی بے اولاد ہیں، جتنے بھی جنہ کو اولاد نہیں ربا، جنہ کو بیٹیاں نہیں بیٹیاں عطا کر دے، جنہ کو بیٹے نہیں بیٹے عطا کر دے، فضل فرما پھر اسی بیٹیاں نو تیرے مصطفیٰ دے نال بلائیے، کوئی غلام مصطفیٰ ہوئے، کوئی غلام جیلانی ہوئے، کوئی غلام دستگیر ہوئے، کوئی غلام مزمل ہوئے، کوئی غلام بددعا ہوئے، فضل فرما دے تینو محمد اسم دا واسطے آج خالی نہ بناویں، آج فضل فرما دے ربا، بچیاں دے سراں چ چاندیاں اتر آئیاں نے، لوکی ڈردے نہیں آندے، نہ گھر غربت بڑی ہے، نہ گھر تکلیف بڑی ہے، اسی انہاں کولو رشتہ کیوں لینا ہے؟ تے ربا رزق حلال کمان دا وعدہ کیتا ہے، تو غریباں دا وارث ہے، امیرہ دا بھی تو ہی خالق ہے، میری غربت الو نہ ویکھ، میریاں کلیاں الو نہ ویکھ ربا، جتھے تیرا فضل آ جاوے پھر کلیاں نال کچھ نہیں ہوندا، ایسا فضل فرما دے، میری دھی دا وارث بھی تو ہی ہے، میرے پتراں دا وارث بھی تو ہی ہے، فضل فرما اس دل نو مصطفیٰ دا نام لین دی توفیق عطا فرما، اس دل نو ذات مصطفیٰ نو بسان دی توفیق عطا فرما، آج پلیت تیرے اگے آرزو مند نے، متقی تے روز منگدے رہندے نے، صوفی تے روز منگدے رہندے نے، ولی تے روز منگدے رہندے نے، وہ بڑے بڑے اعلیٰ نسل و حسب و نسب والے تیرے اگے دعاواں کرتے نے، رب آج حقیر تیرے اگے عرض گزار نے، آج کندے تیرے کول منگن آئے نے، اے بالو نہ ویکھ مصطفیٰ دیاں زلفاں دے صدقے عطا کر دے، اس گندے نو اپنی ذات دا فضل نصیب فرما، در در دے میں دکے کھا دے، آملیا در تیرا تو دکے تے کدول جاواں، اور کوئی نہیں پاسا میرا، کوئی بولی کوئی تازی، میں اکھنوٹ کتورا در تیرے تھے آیا سائیاں، ان پاک کرم دا ٹوڑا، عدل کرے تے تھر تھر کمن، اچھیاں شانہ والے، فضل کریں تے بخشے جاون، میں ورگے منہ کالے، ربا جتنے علماء آئے نے انہوں نے علم چہ اضافہ فرما، عمل چہ اضافہ فرما، نعت خان حضرات دے سوز و گداز سے مہربانیاں فرما، نقیب حضرات دے سینے نو نور ایمان نہ روشن فرما دے، ربا ہنر پتہ نہیں کی ہوندہ ہے، علم پتہ نہیں کی ہوندہ ہے، سانو تے سب کچھ تیرے مصطفیٰ دے در تو ملیا ہے، فضل فرمائی جنی دیر تک نسلہ قائم رہن مصطفیٰ دے در دا کھانا عطا فرمائی، فضل فرما کرم فرما، عدل کریں تے تھر تھر کمن، اچھیاں شانہ والے، فضل کریں تے بخش جاون، میں ورگے موکالے، ربا جڑے محفل چ آ کے تیرا نام سن کے بھی تیرے نہیں بڑے نا، ربا لوگ کوئی پوچھے گا کتنے گئے سن تے آکھن گے محفل چ گئے سن تے اسی ہاس ہاس کے ٹر گئے ہیں، ربا تو انہاں دے ہاسیاں لو نہ ویکھ، اے ویکھ کے سرکار دی محفل چ آ گئے نے، کوئی یہ باہروں آکھے وہ سرکار دی محفل چ جا کے کی لبا جے، تے ربا فضل فرمائی اے آپ نہ بولن، انہاں دی اکھیاں گواہیاں دین، محمد دی محفل جو مصطفیٰ دا عشق لے کے آئے نے، کرم کر دے رحم کر دے فضل فرما دے، لوڑ دی تھوڑ نہ دیویں، لا علاج مرضاں چ مبتلا نہ کری، اپنی ذات تو علاوہ کسی دا محتاج نہ کری، اسلام دا بول بالا فرما، ملک پاکستان دی خیر فرما، مسلح نال وفا کرن دی توفیق عطا فرما، خدایا بحق کے بنی فاطمہ کہ بر کو لئی ماں کنی خاتمہ، اگر دعوتن رد کنی ور قبول، منو دست دامان آل رسول، منو دست دامان آل رسول، وصلی تعالی علی رسول خیر خلقہ ہی نور عرشہ وزینت فرش سیدنا محمد صلی اللہ